ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ سے اپنے پاک کلام دی عظمت صدقہ مرحوم محمد بخش کو جنت الفردوس جعل مقام. آمین. اللہ سے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ سے دے حشر تے قبر دا منزلہ آسان فرما. اللہ سے دے ورثاں کو صبر تے اجر عظیم عطا فرما. اللہ سے دے امانتیں دی حفاظت فرما. ان کے بچے دے جوڑ سلامت رکھ. بچے دے جوڑ سلامت رکھ. ان کو نمازی بنا. ان کو قرآن مجید پڑھن تے عمل کن توفیق عطا. اپنے والد واسطے وسیلہ نجات بنا. اللہ ہی عظمت والی محفل صدقہ جتنے مسلمان بھین بھیرا سارے بیمار سارے خصیات. آمین. اللہ عظمت والی محفل دے صدقہ جتنا مسلمان بھین بھیرا سارے بے اولاد سارے کو اپنے جو خزانے جو نرین اولاد. آمین. بچے عطا فرما. تمام عالم اسلام دی خیر فرما. اللہ اپنی پاک کلام دی عظمت صدقہ مرحوم دی قبر تے کروڑ رحمت برکت نازل فرما. قبر دے اندر راحت سکون عطا فرما. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پہچان تے شفاعت. آمین. اللہ اساکوں اسا سارے کو سارے اہل و عیال کو نمازی بنا. قرآن مجید پڑھن تے عمل کرن وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد و آلہ و اصحابہ و ازواجہ و اہل بیتہ و امتہ اجمعین برحمتک. لا الہ الا اللہ. انا للہ و انا الیہ راجعون.